اسی روٹی دی تلاش شہر ونجن لگدا تے اُدا ایک لگدا اس نو روک کے دو چار گلاں کریندا غزل دے شعر ہیں توجہ کرے سو اس نو کیا دا کیتی ویندا ہے بے سہارا بے سہارے نو یاد رکھیں کیتی ویندا ہے بے سہارا بے سہارے نو یاد رکھیں سکھ جے لبنی تا بھول نہ ونجے درد مارے نو یاد رکھیں پیار پاروں سجاگ راویں وچھوڑے چاہت نو کھا نہ ونجن پیار پاروں سجاگ راویں وچھوڑے چاہت نو کھا نہ ونجن جدائی دے سینے تے پیر دھر کے اپنے پیارے نو یاد رکھیں تے ون کے شہراں دی روشنی وچ ویکھیں اکھیاں نہ نوٹ چھوڑیں ون کے شہراں دی روشنی وچ ویکھیں اکھیاں نہ نوٹ چھوڑیں کالی راتاں چ اپنی جگڑی دے گوپ ہنارے نو یاد رکھیں پرائے محلاں دی ٹھڈی چھاں تے سہ نہ پویں بچنت تھی کے پرائے محلاں دی ٹھڈی چھاں تے سہ نہ پویں بچنت تھی کے کچی کوٹھی دے بارشاں وچ لڑ دے گارے نو یاد رکھیں بغیر بوئے دے خستہ جگڑی دی گلی چھت تے بھی غور کر گن بغیر بوئے دے خستہ جگڑی دی گلی چھت تے بھی غور کر گن بد نصیبی تے خستہ حالی دے اس نظارے نو یاد رکھیں رج ونجے تاں بھلا نہ چھوڑیں کئی دہاڑاں دا بھکھا سوون امیرا اپنی غریبی آلے ویلے سارے نو یاد رکھیں میں نہ روکیندا تو یار کر گن پار ونجن دا شوق پورا اس کنارے تے ناز ون کے اس کنارے نو یاد رکھیں آزاد جو ہے گھنے سو موٹو حاج صاحب دوڑے تے توجہ کرنی ہے آزاد جو ہے گھنے سو موٹو کرے اجڑیاں نو آباد منا وہ جتھے صرف رسائی رشوت دی اتھے کیویں دیون داد منا ساری قوم جو ڈٹھا ہے ماڈل ٹاؤن چ سنے سچیاں دی فریاد منا اتھے قاتل ہی ناز آزاد ودن کنے عدلیہ نو آزاد منا بندے شاہ بن باندن ملکاں دے خاص کے عوام دی روٹی بندے شاہ بن باندن ملکاں دے خاص کے عوام دی روٹی ایک لقمہ اظہار نہ کھاندے اسا ناز حرام دی روٹی ساڈی زندگی وچ ازمائشاں سہی نہ سہی آرام دی روٹی دے دیندا اے سن وی شام تائیں ساڈا مالک شام دی روٹی دو دوڑے عوامی رنگ دے بھائی جتھے راوے سجن سلامت رہے اللہ اس دا حامی ہووے جتھے راوے سجن سلامت رہے اللہ اس دا حامی ہووے کیوں اس تے کوئی الزام دیواں اُدی کیوں بدنامی ہووے وہ سادے دل نو کتن گوارا نہیں سادا یار الزامی ہووے او جو ناز آسانو چھوڑ گیا ہے متا سادے چ خامی ہووے جی ضرور مختصار کرتا ہوں ضرور کرتا ہوں بھائی فرمائش ہے وہ پڑھ گنا اتفاق بہنے پہ ہاں بڑے شرم دی گالے مر جاندا غافل بے ہوش نہ ہوندا کدا جرت آئی جتیا کچھوے دی ستا جے خرگوش نہ ہوندا افسوس ناز جے اج دا مسلم ایمان فروش نہ ہوندا اکھی دے تیاں خاک مدنی دے بیٹھا انج خاموش نہ ہوندا دل دے ویڑے چ ماتم دی آواز فرمائش جی پڑھدا پیا نہیں تے میں مختصر کروں
دل دے ویڑے چ ماتم دی آواز ہے، چپ کر کے میں دکھاں نوں جالاں کیویں، پھس گیا ہے غفلتاں دے شکنجے دے وچ اج دے مسلم دی سختی نوں ٹالاں کیویں، لڑ کھڑاندا ڈولاندا تے ڈھاندا ودے، میں سوچے نا جو اس نوں سنبھالاں کیویں، ادے سینے چ بجھ گئی ہے جذبے دی اگ، کیڑی ترکیب لائیں وقت میں بالاں کیویں، مینوں افسوس اپنی غریبی دا نہیں، میرے اندر دا غم اج مسلمان ہے، ایو خنجر پہ واسطے میرے سینے وچ کفر دے ہم قدم اج مسلمان ہے۔ کیتی ویندا ہے گناواں دے دریا عبور، چڑھ کے مسلم جہالت دی کشتی دے وچ، کوئی بے ہوش پی کے شراباں پیا ہے، کوئی بد مست ہے زر دی مستی دے وچ، کوئی بے دھڑک پی کے غریباں دا لہو بیٹھا بے فکر ہے اپنی ہستی دے وچ، آج دا مسلم مقید تے لاچار ہے پھس کے بے سود فرقہ پرستی دے وچ، میری سوچاں دا محور میری قوم ہے، ہاں پریشان اس نوں بچاواں کیویں، اس دی گردن تے کافر دی تلوار ہے، ستے مسلم نوں وقت میں جگاواں کیویں، پیو نوں دھی دی نہیں، دھی نوں پیو دی نہیں، کیڑے لفظاں چ غیرت نمانی لکھاں، ماں نوں دھی دی نہیں، دھی نوں ماں دی نہیں، وقت حاضر دی کے میں کہانی لکھاں، ظلم تے بے حیائی دا اج راج ہے، کس نوں راجہ لکھاں، کس نوں رانی لکھاں، بھرا نوں مریندا کپیندا پیا ہے، لہو نوں لہو لکھاں یا میں پانی لکھاں، میرے اندر دے انسان دی آواز وچ اتنی طاقت تو میرے خدا پیدا کر، ستے مسلم دے دل نوں جنجوڑی ونجن میرے لفظاں دے وچ ولولا پیدا کر، اس گناہگار بندے نوں اے کبریا دل غافل جنجوڑن دی طاقت چدے، مسلماناں دے ٹوٹے ہوئے پیار نوں وقت ایک وار جوڑن دی طاقت چدے، سارے دل وچ شہادت دے جذبے جگا، بیڑے پتنا تے بوڑن دی طاقت چدے، جنہ خاکے بنائے ہن تیرے یار دے انہاں ہتھاں نوں تروڑن دی طاقت چدے، اتنی ہمت عطا کر مسلمان نوں، اس حد تائیں کافر نہ جاوے کوئی، ناز موڈے کولوں دی بان کپ کے نا جڑا مدنی تے انگلی اٹھاوے کوئی، بڑی مہربانی جناب، شکریہ، چودھری محمد ممتاز ناز، بہت بہترین کلام سنایا، توجہ ہے بھائی، ہاتھ جدن دا گٹیا ہے اس دن توں ساڈے پہ گئی پیش غلامی، ہاتھ جدن دا گٹیا ہے اس دن توں ساڈے پہ گئی پیش غلامی، ساڈے قیمتی خلق دی ہوندی وتی ہر جا سر عام نیلامی، اے سوچ کے رائی اسی چپ کر کے ساندے رہے ہاں تالخ کلامی، کیوں بھائی کسے بشر دے منہ چوں اے نہ سنیے صبح لگی ہوئی ٹرٹ گئی شامی، بہت مہربانی، بہت شکریہ، پد دور دے کر کے سجن اچیچا تینوں آن سلام کریندا ہے، پد دور دے کر کے سجن اچیچا تینوں آن سلام کریندا ہے، دھکے جھال کے ہجر دے سفراں دے تینوں کملے آن ملیندا ہے، تے مردار تیرے توں جھڑکاں لے کے گھر انج مایوس ہٹیندا ہے، کیویں بھائی جویں بال سکولوں فیل ہو کے روندا گھر دا ہی راہ پر دیندا ہے، بہت مہربانی، بہت شکریہ جناب، دوستو جس سخن وار نوں میں تواڈے سامنے دعوت تے سخن دے رہا ہوں کسے طرف دے محتاج نہیں، بزم حیات ادب سرگوتا اس دے جنرل سیکٹری ہیں مار غلام محمد داد صاحب اور حاجی محمد ایاد بٹی صاحب دے شاگرد ہیں، تواڈیاں بھرپور تالیاں دے وچ تشریف لاندے ہیں جناب ملک زمرد عباس میسم آف سرگودا، جنرل سیکٹری بزم حیات ادب سرگودا، بسم اللہ الرحمن الرحیم، احباب ذوالقار، ناظرین و حاضرین، سامعین و شائقین، میسم دا عاجزانہ جیہا سلام،
دوستو اج دی تقریب شادی خانہ آبادی ساڈے بھائی ملک خضر یار ڈنگا صاحب نور چشم ملک میر محمد مرحوم ڈنگا صاحب تمام آباب انہاں دی اس خوشی نو دوبالا کرن واسطے اسی حاضر ہوئے ہاں، تسی بھی حاضر ہوئے ہو۔ گزارش یہ ہے دوستو کہ شادی دا ماحول ہے تے اینوں کوئی دوست محسوس نہ کرو، تے مجلس دا ماحول نہیں ہے، ذرا اپنی سماعتاں نوں بلند کرو اور داد دیو شاعراں نوں، پتہ لگے بھی تسی جاگدے پے ہو، جاگدے ہو تے ایک تاڑی ہونی چاہیے دی یار، باواز بلند تواڈے اور ساڈے وچ اج وہ ہستیاں موجود ہن، فخرے پنجابی ادب جناب رات سور یات سور صاحب، حاجی محمد یات بٹی صاحب بابا پنجابی ادب، جنہاں دی کتاب حیاتی دا پینڈا مارکیٹ دے وچ موجود ہے۔ تے دوستو اے او ہستیاں جنہاں نوں ویکھن واسطے ملن واسطے لوگ ترسدے ہن، انہاں دے تے ٹکٹ لگدے ہن ملن واسطے، اج جو تہاڈے وچ موجود ہن ذرا ایں دا مطلب کہ ماحول پیدا کرو کہ طبیعت خوش ہو جاوے۔ ایک بابا جی بلند تاڑی ہور ہونی چاہیے۔ میں اپنے استاد حاجی محمد یاد بٹی صاحب تو اجازت طلب کردے ہاں اپنے کلام دا آغاز کرے ساں۔ خدایا معاف کر دے تو خطا کاراں نوں معافی دے، جس بندے نوں سمجھ آوے وہ ضرور بولے یار، آپ تلفی نہیں کرنی، مہربانی۔ خدایا معاف کر دے تو خطا کاراں نوں معافی دے، تیرے آکام جو بھول گئے تو بے کاراں نوں معافی دے۔ رائے صاحب جڑے زر مال دولت دے نشے وچ گم دسیندے ہن، جڑے زر مال دولت دے نشے وچ گم دسیندے ہن، انہاں بے شرم کم اکلاں سیاہ کاراں نوں معافی دے۔ جنہاں دا کال دنیا تے جنہاں دا فیل دنیا ہے، جنہاں دا کال دنیا تے جنہاں دا فیل دنیا ہے، جنہاں نوں یاد اکبا نہیں ریا کاراں نوں معافی دے۔ اور تیری دنیا تساں تیری بڑے پہ ظلم تھیندے ہن، تیری دنیا تساں تیری بڑے پہ ظلم تھیندے ہن، تو ظالم نوں ہدایت تے سزا واراں نوں معافی دے۔ مہربانی جناب۔ اور محبت دوگلی ہو گئی ودے عاشق مریندے ہن، جناب خضر یار ڈنگا صاحب، محبت دوگلی ہو گئی ودے عاشق مریندے ہن، ملا الفت ملا محبوب الفت دے علمداراں نوں معافی دے۔ اور تو پاکیزہ تخیل دے سبے الفاظ خود بولن، رائے صاحب تو پاکیزہ تخیل دے سبے الفاظ خود بولن، تیری مدحت جو لکھ دے ہن قلم کاراں نوں معافی دے۔ بہت مہربانی ہے صاحب۔ اور جڑے الفت مجازی لئی بیچارے شرک کر بیٹھن، رائے صاحب جڑے الفت مجازی لئی بیچارے شرک کر بیٹھن، تو مجبوری انہاں دی تک وفاداراں نوں معافی دے۔ بہت مہربانی جناب۔ اسی رازق نوں بھول گئے ہاں تے روزی یاد ہے سانوں، اسی رازق نوں بھول گئے ہاں تے روزی یاد ہے سانوں، کشادہ رزق دے چاہتے بھلن ہاراں نوں معافی دے۔ مہربانی جناب۔ کشادہ رزق دے چاہتے بھلن ہاراں نوں معافی دے۔ اور جناب توجہ، لہراندا رہے قیامت تائیں علم سونا اے غازی دا، لہراندا رہے قیامت تائیں علم سونا اے غازی دا، نوحا خانہ سنا خانہ آزاداراں نوں معافی دے۔ بہت مہربانی جناب۔ مکتب پیش ہے، تیرا کوئی ہم اثر بھی نہیں تو قادر کل جہانا تے، فقیر محمد رمضان شہزاد صاحب توجہ، تیرا کوئی ہم اثر بھی نہیں تو مالک کل جہانا تے، تم ہی سمجھے شکستہ دل گناہ گاراں نوں معافی دے۔
مہربانی جناب تم ہی سمجھے شکستہ دل گناہگاراں نو معافی دے خدایا معاف کر دے تو خطا کاراں نو معافی دے سمجھ آ گئی تے تاڑی مارو یار بابا سے بلا میں چاہتا کہ میرے استاد مار غلام محمد درد صاحب دی بھی یاد باقی رہے ایک انہاں دوڑا جناب دے گوش گزار کر دیا کہ توے رلنے ہاں مڑ پھٹنے ہاں اے بھوگ وی ہائیں نصیب وچ توے رلنے ہاں تے مڑ پھٹنے ہاں اے بھوگ وی ہائیں نصیب وچ پر رسم تک آئی نہ ساڑن دی لج پالاں دی تہذیب وچ تے میرے سچن دا صاف اعلان چکیتے کل دشمن دی تقریب وچ غربت تو وکھرا دس سکدا ہے کیڑا نقصائی درد غریب ہے بہت مہربانی جناب شکریہ رائی صاحب توجہ استاد جی میرے گل وچ تیرا ہی خط مثل تاویز کافی ہے رائی صاحب میرے گل وچ تیرا ہی خط مثل تاویز کافی ہے تیرا دیدار نسخے وچ ہوئے تجویز کافی ہے مینو میسم محلہ تے جگیران دی ضرورت نہیں سیفی صاحب مینو میسم محلہ تے جگیران دی ضرورت نہیں محبت دے دیوانے لئی تیری دہلیز کافی ہے بہت مہربانی جناب بہت شکریہ توجہ دوستو کہ رہی کوئی نہیں پرکھ انسان دی سارے قدر لباس دے ہوندن مہربانی جناب رہی کوئی نہیں پرکھ انسان دی سارے قدر لباس دے ہوندن بندے جانو مندن ہسدیاں دے نیڑے کون اداس دے ہوندن اور ٹیکا نہیں دین دے مجبوریاں وچ جڑے سانگے آس دے ہوندن ہوندے کوئی نہ میسم خون دے رشتے رشتے احساس بہت مہربانی ہوں کوئی نہ میسم خون دے رشتے رشتے احساس دے ہوں جناب عمل جان عملی صاحب محمد صاحب قمر صاحب سیفی صاحب ناز صاحب توجہ کہ اسی اپنی جرت تمہار ہو کے کدی سنگت دی گڈڑی چائی نہیں اسی اپنی جرت تمہار ہو کے کدی سنگت دی گڈڑی چائی نہیں بل فرض جی چاوڑی پہ جاوے راہ ویندیاں یار وگائی نہیں تے جو لبیا لائے سجنا تے کوئی گھر دی شے صرف آئی نہیں او باوے میسم آپ ذلیل ہویا پر سنگت نو لیک لوائی نہیں مہربانی جناب حکم آیا دوبارہ کہ اسی اپنی جرت تو باہر ہو کے کدی سنگت دی گڈڑی چائی نہیں بل فرض جی چاوڑی پہ جاوے راہ ویندیاں یار وگائی نہیں تے جو لبیا لائے سجنا تے کوئی گھر دی شے صرف آئی نہیں باوے میسم آپ ذلیل ہویا پر سنگت نو لیک لوائی نہیں مہربانی جناب شکریہ اور جنہ سجنا نال حیاتی ساری رکھی شیشیاں وانگ پری تے خود ہار دے ہار چگاٹے پائے سجنا نو بخش کے جیتے اور جن دے کان ہمیشہ دل ساڈا ریا بن کے پاک مسیح تے او جت اپنے انہاں ڈنگ کیتا ہے ساڈا می سب لوڑ پلی تے بہت مہربانی جناب رائی صاحب بہت شکریہ رائی صاحب مہربانی جناب دوبارہ فرمائش دوڑی دی کہ جنہ سجنا نال حیاتی ساری رکھی شیشیاں وانگ پری تے خود ہار دے ہار چگاٹے پائے سجنا نوں بخش کے جیتے جن دے کان ہمیشہ دل ساڈا ریا بن کے پاک مسیح تے او جت اپنے انہاں ڈنگ کیتا ہے ساڈا می سب لون پلی تے اور جدوں دل نہیں رلنے راہ سے توجہ جدوں دل نہیں رلنے دوریاں دی قد جان دا کیڑا فائدہ ہے ہمدردی نہیں جد ہک بہ دی رل بان دا کیڑا فائدہ ہے اور ون مطلب منتاں ترلیاں تے دکھ سان دا کیڑا فائدہ ہے جتھے میسم عزت بھرم نہ ہوئے اتھے ران دا کیڑا فائدہ ہے بہت مہربانی جناب بہت شکریہ بہت مہربانی جناب رائی صاحب ملک خضریہ ڈنگا صاحب جناب فقیر محمد رمضان شہزاد صاحب میرے استاد حاجی محمد یاد بٹی صاحب جناب فخر پنجابی ادب رات سور یاد سور صاحب عاشق حسین رائی صاحب توجہ
کہ بندے مطلب کڈ کے رب جانے خدمات نو کیوں بھول ویندن، بندے مطلب کڈ کے رب جانے خدمات نو کیوں بھول ویندن، چنگے ویلے بھیڑیاں وقتاں دے حالات نو کیوں بھول ویندن، اور ویدے کیوں نہیں میسم سدیاں نیتاں جذبات نو کیوں بھول ویندن، اوے ہنجے زردے عارضی نشیاں تے اوقات نو کیوں بھول ویندن۔ بہت مہربانی جناب، شکریہ۔ اور جڑا سنگت چوں دسیا نسڑ دتا ہے پچھوں بھج کے سڈنا عادت نہیں، جڑا سنگت چوں نسے رائی صاحب، جڑا سنگت چوں نسیا نسڑ دتا ہے پچھوں بھج کے سڈنا عادت نہیں، سجنا دے ساوے غرضاں لئی اکا منہ نوں اڈنا عادت نہیں، الفت دی پاک زمین دے وچ نفرت نوں گڈنا عادت نہیں، ہاتھ سوچ کے میسم نپدے ہاں ہاتھ ناپ کے چھڈنا عادت نہیں۔ بہت مہربانی جی، مہربانی جناب، دوبارہ حکم ہے جی دوڑے دا کہ جڑا سنگت چنسیا نسن